لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، سانو رب دے رحم دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، سانو رب دے رحم دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے. تینوں ہوون غیر مبارک، تینوں ہوون غیر مبارک، سانو رب کونین دی لوڑے، سانو رب کونین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے. رب فرمیسی تیری امت بخشا، رب فرمیسی تیری امت بخشا، سار چک سونا تیرے کہن دی لوڑے، سار چک سونا تیرے کہن دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے. جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے، پر مدنی دے سین دی لوڑے، پر مدنی دے سین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے. سونی دی سنت لال سینے، سونے دی سنت لال سینے، سونے دی سنت لال سینے، آقا دی سنت لال سینے، جے تینوں سکھ چین دی لوڑے، جے تینوں سکھ چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے، دل بے چین نو چین دی لوڑے. اے پیر امام سب اپنی جگہ ہیں، اے پیر امام سب اپنی جگہ ہیں، محشر نو شاہ ثقلین دی لوڑے، محشر نو شاہ ثقلین دی لوڑے
دل بے چین نو چین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے جیڑا نہیں مندا پاک نبی نو جیڑا نہیں مندا پاک نبی نو جیڑا نہیں مندا پاک نبی نو الیاسوں نو جتیاں پین دی لوڑے الیاسوں نو جتیاں پین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ ساڑھے واسطے مشعل راہ ساڑھی دنیا اور آخرت دی کامیابی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے اندر آپ دی سنت اندر اللہ تعالیٰ نے حضور آقا علیہ السلام دی ساری زندگی نو ساڑھے واسطے نمونہ بنایا آپ دی زندگی دا ہر شعبہ ہر پہلو ساڑھے واسطے کامیابی دی دلیل ہے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر دیکھنا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مزاج گرامی کیسا سی حضور دا مزاج کیسا سی اپنے بیگانیاں نال یاراں غیاراں نال سجناں دشمناں نال میں آج عرض کراں گا مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا مزاج جڑن وہ معتدل مزاج نہ ضرورت تو زیادہ طبیعت دے اندر آپ دے کالی سی جلد بازی سی تے نہ ہی آپ دی طبیعت کوئی سستی سی معتدل مزاج ہر حوالے نال حضور معتدل انسان سی اگر خوش طبیعے تے اس قدر زیادہ نہیں کہ اگلے بندے دی تذلیل ہوئی اگر کسی معاملے جو غصہ آ گیا تو وہ بھی ذرا میانہ روی نہ غصے اندر آ کے حضور معاذ اللہ گالیاں نہیں سی دیں دے مندے جملے نہیں سی بول دے معتدل مزاج سی میانہ رویہ تائیں تے سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں نبی پاک علیہ السلام دی ہر بات نو لکھیا کردا سی تحریر کریا کردا سی بعض صحابہ کہنے لگے عبداللہ ہر گل ہی لکھ لینا نبی پاک مزاج بندے دے تبدیلی آندی رہندی کدی بندہ غصے دی کیفیت اندر ہو گیا کدی بندہ مزاح دے موڈ وچ ہو گیا تے تو ہر گل ہی لکھ لینا ہر بات ہی تحریر کر لینا ہر گل نہ لکھیا کر مزاج بدلدا رہندا تو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے لکھنا بند کر دیتا نبی پاک علیہ السلام نے فرمایا عبداللہ تو میریاں باتاں نو تحریر نہیں کردا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم با صحابہ کہندے نے آپ دا مزاج بدلدا رہندا ہے تے ہر گل نہ لکھیا کر جدوں مزاج ذرا اچھا موڈ ویکھیں اودوں گلاں لکھیا کر غصے دی کیفیت وچ ہوندا نا عام لوگاں دی یہ مثال ہے کہ غصے دی کیفیت بعض دفعہ بندہ غلط فیصلے کر جاندا تے حضور فرمان لگے عبداللہ اکتب یا عبداللہ اپنا قلم اٹھا
میری ہر بات نو تحریر کر. اللہ رب العالمین دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، میں جدوں بھی بولاں گا جو بھی بولاں گا وہ حق بولاں گا، وہ سچ بولاں گا. معتدل مزاج میرا مزاج جویں دا بھی ہویا، میں غصے چ بھی ہوواں تے حق بولاں گا، میں مزاح چ بھی ہوواں تے سچ ہی بولاں گا. ہر بات نو لکھیا کر. نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اس طرح. میں نبی پاک علیہ السلام دے مزاج گرامی دے نا دو چار مختلف پہلو بنائے، میں تواڈے سامنے عرض کراں گا. توجہ فرماؤ، ذرا غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. مولا کریم فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تو آڈے واسطے نمونہ بنائیے، اس ویس نہ بنا چھڑیے، بہترین آئیڈیل دے طور تے پیش کیتا ہے. فرمایا وہ لوگ جڑے اللہ دی ذات تے ایمان لے کے آئے، قیامت دے دن تے ایمان لے کے آئے، اللہ دا شکر کرنے والے لوگ نے. فرمایا ایسے لوگاں واسطے میرے پیغمبر دی زندگی دے اندر بہترین اور عمدہ نمونہ ہے. اللہ اکبر. میرے پیغمبر دی زندگی او دے واسطے مشعل رائے کامیابی دی دلیل ہے. لہذا میرے مسلمان بھائیو، اسی آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انہاں گلاں نو سن کے نبی پاک علیہ السلام دا مزاج گرامی سامنے رکھ کے اپنے مزاج بدلنے نے، اپنے مزاج اچھے بنانے نے، اپنی طبیعت نو اچھا بنانا ہے، اپنا رویہ چینج کر لینا ہے. نبی پاک علیہ السلام دا مزاج گرامی. اللہ اکبر. غور کرے آجے، توجہ کرے آجے. اللہ دا قرآن میرے پیغمبر دا مزاج بیان کردہ مزاج. اللہ فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ وَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. اللہ رب العالمین فرماتے نے سونیا اسی توانو نرم مزاج بنایا ہے، نرم دل والا، مٹھی طبیعت والا، مٹھے بولا والا بنایا ہے. فرمایا سونیا اگر اسی تنو نرم دل نہ بنا دے، نرم مزاج نہ بنا دے، کوئی بندہ توڑے قریب ہی نہ آندا، کوئی بندہ توڑی گل سننے واسطے تیار ہی نہ آندا. اللہ اکبر. میرے نبی دے مٹھے بولی نے جو جناب صہیب روم چھڑی فردائے، اے میرے نبی دے مٹھے بولی نے جو بلال حبشہ چھڑی فردائے، اے میرے نبی دے مٹھے بولی نے سلمان فارس چھڑی فردائے رضی اللہ تعالیٰ عنہما. اے میرے نبی دی مٹھی طبیعت، میرے نبی دا اللہ اکبر پیارا تے نرم لہجہ، نرم مزاج میرے پیغمبر دا کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میرے پیغمبر دی دعوت نو سن کے اپنے بچے بھی ذبح کران نو تیار ہو گئے، اپنا وطن چھڈن نو تیار ہو گئے، حتیٰ کہ اپنیاں جانہ دے نظرانے پیش کرنا واسطے تیار ہو گئے، کیونکہ اللہ تعالیٰ نے مزاج ہی بڑا سونا عطا کیتا ہے. اللہ دے قرآن دے دوسرے مقام تے غور کرے آجے. اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ.
میرے پیغمبر نو اللہ تعالی نے رحمت للعالمین بنایا ہے فیصلہ بادیا میرے نبی دا مزاج کیے حضور دا مزاج اپنے آتے بھی رحمت کرنا بیگانے آتے بھی رحمت کرنا یاراں تے بھی رحمت کرنا اغیاراں تے بھی رحمت کرنا ساڈے والا مزاج نہیں نبی پاک دا ساڈا مزاج اپنے نو نوازنا تے دوسریاں نو پیچھے کر دینا یاراں نو اگے کرنا اللہ اکبر تے دوسرے عام لوگاں دی گل سننا گوارا نہ کرنا میرے پیغمبر رحمت للعالمین نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سارے واسطے رحمت بن کے آئے اللہ اکبر نوریاں واسطے بھی رحمت نے ناریاں واسطے بھی رحمت نے اللہ اکبر انساناں واسطے بھی رحمت نے میرے پیغمبر عربیاں واسطے بھی رحمت نے اجمیاں واسطے بھی رحمت نے گوریاں واسطے بھی رحمت نے کالیاں واسطے بھی رحمت نے پرندیاں واسطے بھی رحمت نے چرندیاں واسطے بھی رحمت نے ایسا مزاج اللہ نے عطا کیتا ہے اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے اللہ فرماتے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے ایسا مزاج عطا کیتا ہے اللہ فرماتے نے سونیا اساں تنو خلق عظیم دا پیکر بنایا ہے اعلیٰ اخلاق والا اعلیٰ کردار والا اعلیٰ گفتار والا ایسیاں پیاریاں عادتاں عطا کیتیاں نے ایسا سونا اخلاق عطا کیتا ہے ایسا پیارا مزاج جناب عطا کیتا اللہ تعالیٰ نے کہ نبی پاک علیہ السلام دے اندر اللہ نے جنیاں مخلوقاں بنائیاں نے تے جنیاں میرے کائنات دے رب نے خوبیاں پیدا کیتیاں نے اللہ اکبر اللہ دی ذات دے بعد دنیا دیاں تمام خوبیاں لبن گیاں میرے کملی والے وچ لبن گیاں اللہ اکبر کائنات دیاں سب تو اچھیاں عادتاں ملن گیاں میرے محبوب پیغمبر وچ لبن گیاں کیونکہ اللہ تعالی نے خلق عظیم دا پیکر بنا چھڑیا ہے اللہ دے قرآن دا چوتھا مقام سنیا جے اللہ فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی توانو اپنا او رسول عطا کیتا ہے تواڈے اندر اپنا او رسول گلایا ہے جیڑا اپنی امت دا غم برداشت نہیں کردا امت دا صدمہ برداشت نہیں کردا حریص علیکم فرمایا بلکہ امت دا فکر لے کے آیا امت دا درد لے کے آیا مزاج نبی پاک علیہ السلام دا امت دا غم برداشت کر دے نہیں کر دے اللہ اکبر ساڑھے پراک کرلاندے ہوندے نے ساڑھیاں پہنا مصیبت اندر ہوندیاں نے اسی پھر بھی خیال نہیں کر دے تے میرے پیغمبر امت دا عام جہاں غم بھی برداشت نہیں کر دے امت دے مشقت نو برداشت نہیں کر دے اللہ اکبر غور کرے آج اتنا فکر نبی پاک نو امت دا آپ فرما دے نے میری امت دے لوگوں رات نو سون تو پہلے نا اپنے جڑے کارے چ برتن نے انہاں دے منہ ٹک لیا کرو کوئی چیز نہ ملے تے لکڑی نہ ٹک لو کسے روڑے نہ ٹک لو کیوں جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے سال ایک رات ایسی ہے پتہ نہیں کیڑی رات کہ آسمان تو بیماریاں نازل ہوندیاں نے بیماریاں اتردیاں نے تے جننے ننگے منہ برتن پے ہوندے نے انہاں چ بیماریاں داخل ہو جاندیاں نے میری امت دے لوگوں اپنے برتنہ دے منہ ٹکیا کرو تو انہوں کی تے بیماری نہ لگ جائے کنا مہربان نبی اللہ اکبر امت دا درد رکھن والا امت دا فکر رکھن والا رؤوف رحیم بن کے آیا کیسا مزاج اللہ نے عطا کیتا ہے کیسی سیرت رب نے عطا کیتی ہے سورت جہانوں سونی سیرت قرآن لوگو
صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان بالی جس تے درود بھیجے آپ رحمان لوگو جس تے درود بھیجے آپ رحمان لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو رات معراج والی سلیمان جے بختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے تے کلے نوں مصلا دے کے میرے آقا نوں مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو جابر دی ہانڈی وچوں مجمع رجامن والا جابر دی ہانڈی وچوں مجمع رجامن والا حشر دیاڑے سونا امت بخشامن والا حشر دیاڑے سونا امت بخشامن والا کوثر تے بہ کے آقا کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو میرے پیغمبر دا مزاج گرامی آؤ درون توجہ کرے آجے غور کرے آجے حضور دا مزاج گرامی کیسا ہے اللہ اکبر نمبر ایک نبی پاک علیہ السلام خوش مزاج سن نبی پاک علیہ السلام حسمخ سن آقا علیہ السلام نا خوش مزاجی کریا کر دے مذاب حساب بنن کریا کر دے ساڑھے مزاج بڑے عجیب نے اسی جناب اپنے انچ بہ جائیے ساڑھیاں اکھاں متے تے بیگانیاں میں بہ جائیے اکھاں متے تے کسی نے گل کرنا ہی پسند نہیں کردا جدوں بولدا ہے کوڑا ہی بولدا ہے جدوں بولدا ہے عجیب ہی بولدا ہے اے مزاج ساڑھے بنے پینے حالہ نبی پاک دا مزاج گرامی کیسا ہے میرے پیغمبر دا سونا مزاج تے مٹھا مزاج خوش طبع مزاج نبی پاک علیہ السلام دا آقا علیہ السلام نا صحابہ دن خوش طبی بھی کریا کر دے محبت دے بول بھی بولیا کر دے حدیث پاک اندر آندہ ہے نبی پاک علیہ السلام دے ایک صحابی ہے جدہ نام سیدنا ظاہر رضی اللہ تعالیٰ دیہات دے رہن والا سی دیہات دے رہن والا تے دیہات وچوں جدوں آندا نا نبی پاک دے کول تے اللہ دے نبی واسطے تحفے لے کے آندا دیہات دیاں چیزاں لے کے آندا جویں اپنے نہیں رشتہ دار پنڈوں آندے تے ساگ لے کے آ جاندے کدی گاجراں مولیاں ادھا دیاں چیزاں اللہ اکبر وہ بھی زمیندارہ کرنے والا بندہ بازار آیا کردہ مدینے منڈی چیزاں بیچن واسطے تے نبی پاک واسطے کدو تحفے لے کے آندا انج دیاں چیزاں جڑیاں نبی پاک نو پسند نے تے اللہ دے نبی فرمایا کر دے ظاہر ساڈا یار ظاہر میرا خوددار اللہ اکبر تے اے میرا یار دے آتی ہے اسیے دے یار شہریاں اللہ
اللہ اکبر محبت دے بول. ایک دن نبی پاک علیہ السلام بازار کہنا تے حضرت ظاہر رضی اللہ تعالی بازار اندر اپنی چیزاں بیچتے پہنے, چیزاں فروخت کرتے پہنے. تے اللہ دے نبی دی نظر پہ گئی. انج نبی پاک علیہ السلام گئے تے انج کر کے پیچھوں جا کے ہاتھ پایا تے انج اکھاں تو جناب میرے نبی نے پکڑ لیا, اکھاں تے ہاتھ رکھے آئے تے وہ بار بار کہن کون مینوں پکڑ والا, کنے مینوں پکڑ لے آئے. نبی پاک علیہ السلام فرماندے نے تو آپے پہچان لے. تے جدوں حضرت زہر نو محسوس ہویاں نبی پاک دیاں خوشبوواں, جدوں نبی پاک علیہ السلام دے جسم اطہر دی خوشبو حاصل ہوئی تے حضرت زہر نبی پاک دی جناب سینے دے نال چھاتی دے نال اپنی کمر نو انج مسلن لگ پے کہ حضور دا وجود اطہر میرے وجود نہ لگ جائے. پیار دی دناں دے اندر صحابہ دے اللہ اکبر اپنے وجود نو مسل دے پہنے, نال نال مس کر دے پہنے. کنے مقدراں والے تے نصیباں والے میرے پیغمبر دے صحابہ نبی پاک علیہ السلام دے جسم اطہر دے نال انہاں دا جسم ٹچ ہوندا ہے. اوے ظالما تو صحابہ دے بارے بندہ بولنا ہے, تو صحابہ دے بارے اچھا شرائی کرنا ہے. کتنے عظیم لوگ نے. مینوں ایمان نال دس سنیا اوے جس رومال نال میرے پیغمبر دا پسینہ لگ جاندا ہے اونوں اگ نہیں جلاندی, تے جڑے نال نبی پاک دا سینہ لگ جاندا ہے, جڑے صحابہ نال حضور دا سینہ لگدا رہیا انہاں دی کڈی اونچی شان ہونی ہے. تے حضور اکھاں تے ہاتھ رکھ کے کہندے نے اوے منڈی والےو میں غلام بیچنا ہے, کنے لینا ہے؟ اے میں غلام, میرا مزاح ہو رہا ہے, محبت دی گل ہو رہی. فرمایا میں غلام بیچنا ہے. حضرت ظاہر فرماندے اللہ دے نبی میرے ورگے میرے جنگے ماڑے جے بندے دا کنے ریٹ لانا ہے, میں تو تنوں کاٹے جو پہ جاواں گا. تے حضور فرماندے نہیں ظاہر اللہ دے ہاں تیرا بڑا اونچا ریٹ ہے, اللہ دے ہاں تیری بڑی قدر و قیمت ہے. میرے پیغمبر صحابہ نال مزاح بھی کریا کر دے, خوش طبی کریا کر دے. تسی بھی اپنے مزاج دے اندر ذرا اللہ اکبر نرمیاں لے کے آؤ, خوش طبی لے کے آؤ. کوئی بندے نہ جناب, میں کئی باری تقریر چاہا کئی بندے نا جی باہر بڑے میٹھے ہوندے تے گھر ہوندے نے تے ماشاءاللہ بچے پیٹی تھلے ہوندے تے بڈھی بھی لکدی پھردی ہوندی کی حاجی آ گیا, حاجی آیا پتہ نہیں طوفان آیا. ایڈے آکڑ کھاں ہوندے نے بھی جتھے بیٹھ جانے ایڈے گم سم بنے بیٹھے نے بھی بندیاں نے بھی پتہ نہیں یار جیڑی گل کیتی نے پتہ نہیں کی پھٹنا بم بھی ہے کدوں پھٹے گا پتہ نہیں. بندے دے مزاج چ بھائی خوش طبی بھی ہونی چاہیے, ہنسی مذاق بھی ہونا چاہیے. ہاں ہاں نبی پاک علیہ السلام خوش طبی کرتے سن پر جھوٹ نہیں سی بولتے. اسی تو جھوٹ بول کے لوگوں کو ہسانے ہیں نا. اللہ دے نبی کوئی ایسا مذاق نہیں سی کر دے کہ اگلے دے دل تے چوٹ لگ جائے, مندہ نہیں سی بول دے مذاق اندر بھی. اللہ اکبر. حضور صحابہ کہنے لگے اللہ دے نبی تسی ساڈے نال مذاق کر دیو. فرمایا ہاں صحابہ کرنا وا, مگر میں مذاق وچ بھی جھوٹ نہیں بولدا, غلط بیانی نہیں کردا. اے ویکھیا جے ایک بی بی نبی پاک علیہ السلام کول آئی, بوڑھی عورت ہے, بوڑھی خاتون ہے, کہندی اللہ دے نبی جی دعا کرو اللہ میں جنت عطا کر دے وے, میں جنت چ جانا چاہنی ہاں. تے آقا فرماندے نے بی بی بڈھیاں تے جنت چ جانا ہی کوئی نہیں, بڈھے تے جنت جانے ہی کوئی نہیں. تے بی بی پریشان ہو گئی, پریشان ہو کے واپس مڑی. تے حضور فرماندے ماں گل تے سننا جی, سنو تسی تے گل ہی مکا چھڈی, بڈھیاں جنت چ کوئی نہیں جانا. فرمایا میں آکھیا بڈھیاں جنت چ نہیں جانا, اے نہیں آکھیا کہ تو جنت چ نہیں جانا. مطلب اے وے بڈھا بندہ جنت چ نہیں جائے گا, بلکہ اللہ بڈھے نو بھی جوان کر کے جنت چ گلائے گا. بڈھی عورت بڈھا مرد جنت چ جان گے, مگر جوانی دی جناب جوانی دی عمر چ جان گے, بوڑھے ہو کے نہیں جان گے. میرے پیغمبر خوش طبی کریا کردے, مزاج میرے پیغمبر دا مزاج کیڈا سونا مزاج. ایک صحابی آ کے کہندا اللہ دے نبی جی مینوں ایک اونٹ دی ضرورت ہے, ایک سواری دی ضرورت ہے. تے حضور فرماندے نے اسی تینوں اونٹنی دا بچہ دینے, اونٹنی دا بچہ. او کہن لگا اللہ دے نبی میں اونٹ منگیا ہے, تسی اونٹنی دا بچہ دیندے پے ہو, کی گل بچے دا میں کی کرنا ہے؟ فرمایا اللہ دیا بندیا اونٹ جڈا بھی ہوئے جمعیاں تے اونٹنی نے, اونٹنی دا بچہ ہی ہویا نا, جڈا وڈا مرضی ہو جاوے, جڑی او دی ماں ہے او دے واسطے تے بچہ ہے. بچے میں ایتھے ویندے نہیں, بابا جی دی چٹی داڑھی ہوگی,
تے ماں جیندی ہے تو اجے بھی آندی ہے میرا بچہ ہے ماں باپ واسطے اولاداں جڑیاں وڈیاں مرضی ہو جاون بچے ہی ہوندیاں نے حضور فرماندے نے تے اسی تینوں اونٹنی دا بچہ دیاں گے کہندا جی بچے دا کی کرنا ہے فرمایا جیڑا بھی اونٹ ہو کسے اونٹنی دا تے بچہ ہے نا حضور مزاح بھی کریا کر دے مگر گالی نہیں دیا کر دے جھوٹ نہیں بولیا کر دے غلط بیانی نہیں کریا کر دے اے مزاج ہے میرے پیغمبر دا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ میرے پیغمبر دا مزاج گرامی توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو نمبر 2 نبی پاک علیہ السلام سادہ مزاج سن سادہ مزاج ساڈے اندر تے تکبر ہی بڑا ہے غرور ہی بڑا ہے کپڑا چنگا پا لئیے بندے نو بندہ نہیں سمجھدے جُتی چنگی پا لئیے زمین تے پیر مار مار کے ٹرنے ہاں چنگا کھانا بنوا لئیے ہوٹل تے پھر جناب پھر سیلفیاں مارنی ہوندیاں ہیں جی تے پھر انہاں دوستاں نو کلا رہا ہوندا ہے وی جڑا تھوڑا ماڑا ہے نا اے ویکھ ہے ساڈے بندے میں او تانوں روٹی کھوائی ہے اسی کھاندے ہی رہنے لو بھائی او بھوکا رہندا جڑا تینوں بھی کہندا کھا لے مذاق کرنے ہاں طنز کرنے ہاں لوگاں نو نبی پاک علیہ السلام سادہ مزاج سن سادہ مزاج ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اللہ دے نبی اتنی سادہ طبیعت دے انسان سن کہ کھانا جنج دا بھی آپ دے سامنے رکھیا جاندہ سی حضور کھانے میں کدی عیب نہیں سی نکالیا ساڈی تے گھر لڑائی اس گل تو اج مرچاں بہتیاں کیوں پائیاں نمک بہتا کیوں پیا اج انج ہو گیا میری پسند دا کھانا نہیں بنیا اس گل تے بیویاں دے خاندان پنے جا رہے نے بیویاں دیاں نسلاں پنیاں جا رہی نے تے ماں جی فرماندیاں اللہ دے نبی دے سامنے جویں دا بھی کھانا رکھ دیتا جاندا حضور انہوں قبول کر دے نخرہ نہیں کریا کر دے اللہ اکبر طبیعت مندی تے کھا لیندے طبیعت نا مندی تے نہ کھاندے تھوڑا کھا لیندے اللہ اکبر نبی پاک علیہ السلام دا مزاج گرامی سادہ انسان سن میرے پیغمبر اللہ تعالی نے کائنات دیاں بادشاہیاں عطا کیتیاں میرے پیغمبر نو سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں نبی پاک نے ملاقات واسطے گیا تے اوپر والے چبارے تے نبی پاک کرام کر دے پہنے تے میں اتے جا کے بیٹھیا نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کھجور دے پتیاں والی چٹائی تے لیٹے ہوئے نے میرے پیغمبر کھجور دے پتیاں ماڑی چٹائی دے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی اوڑ چین کی تھی نا نبی پاک علیہ السلام نے اللہ اکبر سائیڈ چین کی تھی کہ وہ پتیاں دے نبی پاک دی کمر تے نشان بنے ہوئے نے اللہ اکبر شاہ دو جہان دی گل کر رہا ماں میں پوری دنیا دے سلطان دی گل کر رہا ماں میں سونے نبی پاک دی گل کر رہا ماں اللہ اکبر ساڑھے سامنے تے مولٹی فوم دے گدے ساڑھے نیچے تے بڑے بڑے قیمتی تے ریشم دے اللہ اکبر حضرات محترم اللہ تعالیٰ نے سانو عطا کیتے نے بستر اسی پھر بھی نہ شکر بنے ہوئے ہیں میرے پیغمبر ایڈی سادہ طبیعت والے نے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں جو چٹائی تے لیٹ جایا کر دے کھجور دے پتیاں دی چٹائی کھجور دے پتیاں دی چٹائی اللہ دے نبی اتنی سادہ طبیعت رکھ دے سن اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہندے نے نبی پاک علیہ السلام ساڑی مجلس دے اندر آن دینا اسی کھڑے ہوں دے کہ اللہ دے نبی منع فرما دینا آنا میرے آن تے ساریاں کھڑے ہو کہ میرا استقبال نہیں کرنا ایک قیام دی حالت ہے تے قیام کلے اللہ واسطے حضور ایتے تے جناب جنی دیر تک کسے مولوی دے نال 10 ایک وڈے وڈے القاب نہ لکھو تے 2 کلومیٹر تو جناب دور استقبال نہ کرو تے نعرے نہ مارو تے مولوی آدھا میں تے بیان کرنا ہی ہوئی تو انہوں عزت ہی نہیں پتا نبی پاک علیہ السلام مجلس سے جایا کر دے صحابہ کھڑے ہوں دے تے اللہ دے نبی منع فرما دیں دے بیٹھ جاؤ اطمینان نہ بیٹھو کہ حضور آکے صحابہ چپیں دینا
اے نہیں کہ حضور واسطے سپیشل پلنگ لے آندا جاندا، حضور واسطے سپیشل گدا لے آندا جاندا، حضور واسطے سپیشل ممبر لے آندا جاندا، نہیں نہیں، میرے پیغمبر علیہ السلام صحابہ دے درمیان ہی بیٹھ جایا کر دے کہ جڑا عام بندہ باہروں آندا او دے واسطے مشکل ہوندا ہے فیصلہ کرنا کہ اللہ دے نبی کتھے بیٹھے ہوئے نے۔ حضرات محترم اتنی سادہ طبیعت سی، آج دے مرشد بھی تسی ویکھ دیو آپ پلنگاں تے بیٹھے چٹیاں داڑیاں نے بابے انہاں دے پیراں وچ بیٹھے ہوئے، ایک کیسا مرشد ہے، کیسا لیڈر ہے، کیسا راہبر ہے، کیسا قائد اعظم ہے۔ اللہ اکبر، صحابہ دے درمیان ہی بیٹھے ہوندے، صحابہ دی جناب صف دے اندر باہروں لوگ آندے نبی پاک نال ملاقات کرن واسطے تے سوچاں لے کے آندے، دل چ گمان لے کے آندے۔ اللہ اکبر، ایڈا اونچا نبی ہے، ایڈی شان والا، پتہ نہیں کڈا بڑا تخت ہوئے گا، پتہ نہیں کتنی بڑی کرسی ہوئے گی، کتنے بڑے ممبر تے ایڈا بڑا تاج پا کے بیندے ہونگے۔ تے جدوں نبی پاک نو آ کے صحابہ اندر ساتھی انداز نال بیٹھے ہم ویکھ دے تے کیا کر دے اللہ دے نبی جی اسی بڑے بڑے بادشاہ ویکھے نے، اوے تاجاں والے بادشاہ ویکھے نے، مگر قربان جائیے سونیا تو ایسا عظیم بادشاہ ہے، لوگ تاج پا کے بادشاہ لگ دے نے مگر تو بے تاج بادشاہ ہے، تیرے سر تے تاج بھی نہیں پھر بھی تو بادشاہ لگنا ہے، پھر بھی شہزادہ لگنا ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ السلام دا مزاج گرامی سادہ مزاج میرے پیغمبر دا تے شان کی ہے نبی پاک علیہ السلام دا، سانو تے 2-4 جناب روپیے لب جان گڈی کوٹھی آ جائے تے پھر بندہ بندہ ہی نہیں، پھر تسی کون تے اسی کون؟ میرے پیغمبر دا شان کیے ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا، ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا، ہو عرب یا عجم ہر جگہ پر گونجتا ہے ترانہ نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا، کل بھی تھا ہر سو چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا، آج بھی ہے چرچا نبی کا۔ جوں کی روٹی کے تھے چند ٹکڑے اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، جوں کی روٹی کے تھے چند ٹکڑے اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، اور ٹوٹی چٹائی پہ بیٹھے، ایسی مسند تھی میرے نبی کی اور ایسا تھا کھانا نبی کا، ایسی مسند تھی میرے نبی کی اور ایسا تھا کھانا نبی کا، پوچھنا ہے تو پھولوں سے پوچھو ان کے حسن و ادا کی نزاکت، پوچھنا ہے تو پھولوں سے پوچھو ان کے حسن و ادا کی نزاکت، ان کے حسن و ادا کی نزاکت، پوچھنا ہے تو کلیوں سے پوچھو کیسا تھا مسکرانا نبی کا، پوچھنا ہے تو کلیوں سے پوچھو
کیسا تھا مسکرانا نبی کا۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام دا مزاج گرم، حضور دا مزاج سادہ مزاج سی۔ تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام میرے پیغمبر دا مزاج، حضور تحمل مزاج سن، زیادہ غسیلے نہیں سن، تحمل والے بردباری والا مزاج سی۔ کوئی گل ہو بھی جاندی تے نبی پاک در گزر فرمایا کر دے اور بڑے آسن انداز نال معاملے نوں سمجھایا کر دے۔ ساڈا مزاج یہ بھی کوئی معاملہ ویکھ لیا تے پھر انے ہائپر ہو جانے ہاں، او دا نتیجہ کی نکلدا ہے بھی ہائپر ہو کے فیصلہ بھی غلط کر بینے ہیں تے اپنی طبیعت بھی خراب کر بینے۔ پھر کہندے اوے تنہاں نہ غصہ نہ کرو تہاڈا بلڈ پریشر ہائی ہو جائے گا۔ مزاج اچھا بناؤ، تحمل مزاج بنو۔ میرے پیغمبر دا مزاج کیسا تحمل والا مزاج ہے۔ ابو داؤد شریف وچ لکھیا ہے اے صحابہ بیٹھے نبی پاک دے کول، ایک جوان آیا کہندا اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم میں پہلی زندگی ایسو آرام میں گزاری تے اللہ دے نبی ہون میں مسلمان ہو گیا مگر پابندیاں بڑیاں لگ گئیاں نے، مگر میرا گزارا نہیں پیوندا۔ اللہ دے نبی باقی گلاں ٹھیک نے مگر مینوں ایک کم دی اجازت دیو۔ کیڑے کم دی؟ فرمایا میں زنا کرنا چاہنا وا، بدکاری کرنا چاہنا۔ کڈا بڑا جملہ ہے، کڈا بھارا جملہ ہے۔ نبی پاک دی مجلس دے اندر صحابہ کہن یار کی کردا پیا ہے؟ اللہ دے نبی کولو اس کم دی اجازت پیا منگنا ہے۔ میرے پیغمبر انہاں بے حیائیاں نو ختم کرنا واسطے آئے تے آقا علیہ السلام نے بندے نو پجایا نہیں، بندے نو دڑایا نہیں، ماریا نہیں، اچھا نہیں بولے، تحمل مزاجی نال سمجھایا اگر انہوں پجا دیاں گے پھر دی تربیت کون کرے گا، انہوں دین کون سمجھائے گا؟ فرمایا انہوں میرے قریب کر چھڑو، قریب کی تحقیق کرنا چاہنا ہے، سونیوں زنا دی اجازت دیو۔ فرمایا ایک سوال دا جواب دے دے پھر اپنیاں مرضیاں کر۔ ہن ویکھیا جے کیسا تحمل مزاج نبی پاک علیہ السلام دا۔ آقا فرماندے نے سوال اے وے اے جڑی برائی دا ارادہ بنایا تو کسے نال، اے ارادہ ماں دے بارے بنا سکنا ہے، بیٹی دے بارے، خالہ دے بارے، پھپھو دے بارے؟ کہندا نا سونیا میں تے کدی بھی نہیں انج سوچ سکدا، گناہگار ضرور ہاں پر ایڈا کیا گزرا نہیں کہ ماں بہن بیٹی دے بارے انج دی گل سوچاں۔ نہیں اللہ دے نبی فرمایا کوئی بندہ تیری بیوی، تیری بہنہ، تیری بیٹی دے بارے انج دا سوچے سونیا میں کدی برداشت نہیں کراں گا۔ فرمایا پھر سونیا جدی عزت تو لٹنا چاہنا ہے وہ کسے دی بیٹی نہیں، کسے دی امشیرہ نہیں، کسے دی ماں نہیں، کیوں کرنا چاہنا ہے؟ انج تحمل نال سمجھایا۔ آندہ اللہ دے نبی میں نوں گال چنگی طرح سمجھ آگی، آج دے بعد انج دا کام کدی نہیں کرانگا۔ انج کر کے نبی پاک علیہ السلام نے سینے تے ہاتھ رکھیا، فرمایا اللہ اس میری امت دے جوان اس گناہ تو پاک کر دے۔ صحابہ کہندے انج تحمل نال نبی پاک نے سمجھایا ہے جنی دیر زندہ رہا ہے کسے غیر محرم نو آنکھ چک کے انہیں ویکھیا بھی کدی نہیں ہے۔ تحمل مزاج اسی غصہ کر جانے اللہ ہے تو سوال کی نہ کردا پیا تینوں حیا نہیں میرے سامنے انج دی گل کرنا، اسی گل پینے تے جناب تحمل دے نال گل ہی نہیں سن دے۔ نتیجہ کی نکلدا ہے؟ اے ساڈیاں اولاداں ویکھ لو، او بیٹے نے کہتا ابو جی میں فلاں جگہ نکاح کرنا چاہنا، تو بابا جی پھر ہو گیا پر توں ایڈا اسی ماں پیو سامنے کدی بولے نہیں سی تے توں یہ گل کرتی مینوں نکل جا میرے گھروں۔ پھر اگلے دن پتہ لگدا یا تے او کلا نہیں نکلدا، یا تے او کلا نہیں نکلدا تے یا پھر نہر وچ پیا ہوندا۔ او بھائی تحمل استعمال کرو، اپنی اولاداں ضائع نہ کرو۔ اور معذرت نال تواڈے بیٹے نو شریعت نے حق بھی دیتا ہے کہ وہ اپنی زندگی دا فیصلہ کر سکے۔ ہاں یہ گل ضرور ہے کہ اپنے باپ دا ادب کرے، احترام کرے، قدر کرے، باپ نال مشورہ کرے۔ وہ تانوں پیار نال کہہ رہا بھی ابا جی میں نکاح کراں، وہ جائز کام کہہ رہا بھائی۔ اگر تسی باپ ہو تہاڈی ذمہ داری تسی ویکھو پڑتال کرو بھی اودے واسطے وہ صحیح ہے نہیں ہے، اوتھے خوش رہے گا نہیں رہے گا، پڑتال کرو۔ مگر تہاڈے بیٹے دا حق ہے، تہاڈی بیٹی دا بھی حق ہے، وہ بھی کہہ سکتی ہے کہ ابا جی میں ایتھے نکاح نہیں کرنا چاہتی۔ اگر وہ کہہ دیں تے خدا را کمپرومائز کرو، پھر وہ مر جاندے نے دوائیاں کھا کے تے پھر پڑنا پہ جاندہ ہے تانوں۔ شریعت نے جڑا حق رکھیا نہ مارو نہ انہاں دا حق۔
اولاد نو والد بیٹیاں نو بیٹیاں نو بھی اس بات دا خیال کرنا چاہیے کہ اپنے والدین انہاں ماپیاں تو بڑی مشکلات دے نال پالیا پوسیا ہے، تسی بھی ذرا ادب نال پیش آؤ، محبت نال گل کر لیا کرو، طریقے نال گل کرو، ہر مسئلے دا حل ہے شریعت اندر۔ مگر بیٹے نو ہی چاہیے تحمل مزاجی دے نال، باپ نو ہی چاہیے تحمل مزاجی دے نال۔ میرے پیغمبر دا مزاج تحمل مزاج ہے، اللہ اکبر، حضور ہائپر نہیں سی ہوندے، غصے اندر آ کے کوئی ایسا فیصلہ نہیں سی دیندے کہ جدے نال خرابیاں پیدا ہو جاون۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ۔ میری بزرگو تحمل مزاج پیدا کر لو۔ بعد اسی اپنی انا دے مسلیاں چ اپنی اولاداں مار چھڑیاں، اے سچی گل جے۔ میری برادری نہیں، لڑکا دیندار ہوئے گا، نمازی پریزی ہوئے گا، اسی پھر بھی نہیں رشتہ کرنا، ساڑی برادری نہیں، ساڑا خاندان نہیں مندا۔ اگلے دن مینوں اکل دی گل ایک نوجوان بھائی ایک لڑکے نے فون کیتا کہ میرے والد محترم فوت ہو گئے ہیں تے میری والدہ دا ارادہ ہے میں آگے نکاح کرنا ہے، میں اپنے آپ جوان سمجھنی ہوں، میری ضرورت ہے، میں نکاح کرنا۔ کہندا جی اسی منع کر رہے ہیں پر والدہ کہندی میں کرنا ہی کرنا ہے، میری والدہ دے بھائی کہندے نے اسی کرانا ہے، میرے چاچو آندے نے لے ساڈے خاندان دی عزت دا سوال ہے، بڑے خاندان والے یہ کسی غیر نال گندا تعلق بنا لے گی تے اودوں خاندان کتھے جائے گا؟ ہن اچھی بات کر رہی ہے، حلال دی بات کر رہی ہے تے تواڈے خاندان دی عزت دا مسئلہ بن گیا ہے۔ کئی لوگ ایسے ظالم نے، میں جاننا اچھی طرح، عورت بیوہ ہو جاندی ہے، جوان عورت ہے، اودے تے پابندی لا دیتی گئی ہے تو اگے نکاح نہیں کر سکتی، ساڈے خاندان دی عزت دا مسئلہ۔ کیوں ایسا ظلم کر دیو عورتاں تے، کیوں زیادتی کر دیو؟ پھر وہ غیراں دے نال ناجائز تعلق بنا دیاں نے تے پھر خیر مار دیو، پھر غیرتاں وکھاندے ہو۔ غیرت ایتھے وکھایا کر بھی ساڈی بھابی، ساڈی بیٹی، ساڈی نوجوان ہے، اسی دی عزت نو نیلام نہیں ہون دینا، اسی انہوں وقت نہ لگے بیانا۔ نبی پاک علیہ السلام دی ایک بیوی باقرہ ہے کواری، باقی ساریاں متعلقہ تے بیوہ عورتاں سے۔ سیدہ امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ حضور تو پہلے 2 جگہ ویائیاں جا چکی ہیں۔ شریعت نو فالو کریا کرو، مزاج ویکھو میرے پیغمبر دا، تحمل پیدا کر لو اپنے اندر، بردباری پیدا کر لو اپنے اندر۔ اللہ اکبر۔ چوتھے نمبر تے نبی پاک علیہ السلام نرم مزاج سن، نرم مزاج، در گزر کرنے والے سن، نرمیاں اختیار کردے سن۔ اللہ اکبر۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دے سامنے جدوں بھی کوئی جناب اللہ اکبر مسئلے دے اندر 2 رمان دیاں کہ اللہ دے نبی ہمیشہ اس رستے نو اختیار کر دے جڑا نرمی والا رستہ، جڑا آسانی والا رستہ۔ نبی پاک نرم مزاج سن، اے حضور دی نرمی ہے کہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ سیدہ امی خدیجہ نبی پاک نو تحفے اندر غلام دیتا، وکدا وکاندا مکے وچ آیا سی۔ حضرات محترم حضرت زید بن حارثہ اپنے علاقے دے چودھری دی اولاد سن، انہاں نو پتہ لگیا کہ زید مکے اندر غلامی دی زندگی بسر پیا کردا ہے تے اوتھوں چلیا زید دا والد اور چچا چلے تے ماں کہندی ہے سیدنا حضرت زید رضی اللہ تعالی عنہ میرے سر دے تاج چھیتی جا تے میرا پتر لے کے آ، سونیا دعا کریا کر اللہ کسے ماں باپ نو اولاد دا بھی چھوڑا نہ دے وے، اولاد دا صدمہ نہ دے وے۔ ماں روندی ہے، باپ پریشان ہے تے خوش بھی ہوندے پنے، پتہ لگ گیا ہے۔ آگے مکے اندر حضرت زید نو ملے، پتر میں تیرا باپ اے تیرا چاچا ہے، تو غلام بن کے کیوں پیا رہنا ہے؟ میں تینوں لین واسطے آ میرا بیٹا تو شداتا ہے ساڈا۔ فرمایا نہیں بابا جی میں نہیں جانا چاہتا۔ تے اللہ اکبر نبی پاک کو آ گئے کہندے سونیو مکے وچ سنے ہیں تواڈے نال چنگی اخلاق والا بندہ کوئی نہیں، پیار کرن والا بندہ کوئی نہیں، ساڈا بچہ تواڈے کو رہ کے پریشان بھی نہیں ہے، ساڈا دل خوش ہویا ہے، پر سونیو پتر ہے اے دی ماں دی طبیعت بڑی نڈال ہے، دیاں
یاداں دی ماں جڑی ہے نا بیمار ہوئی پئی ہے تے ساڈا پتر اللہ دے نام تے واپس لٹا چھڑو تے نبی پاک علیہ السلام نو حضرت زید نال محبت ہی بڑی ہے پیار ہی بڑا ہے آقا فرماندے نے اللہ دے بندیو اے تہاڈی اولاد ہے میں زبردستی انہوں نہیں رکھاں گا تے اگر زید نہ جانا چاہے تے زبردستی کلاواں گا بھی نہیں تہاڈے نال زید تے فیصلہ ہے ہن باپ کہندا جی گل ہی مک گئی پتر ساڈا ہے ساڈے نال جائے گا مگر میرے پیغمبر ایڈے نرم دل تے ایڈے پیار کرنے والے انسان حضرت زید نو پوچھیا چل پتر اللہ دے نبی کہندے نے تیرا جویں ارادہ ہوے تیری جویں مرضی ہے چل تیری ماں کول چلیے فرمایا بابا جی میں امی نو ملن آندا رواں گا پر سونے نبی نو چھڑ کے جان نو دل نہیں کردا میں سونے نبی نو چھڑ کے نہیں جانا چاہتا اللہ اکبر سونے نبی دا مزاج ہی ایڈا پیارا سی میرے نبی دا انداز ہی ایڈا سونا سی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ آخری بات تے میرا سلام ہے میرے پیغمبر دا مزاج گرامی حضور رحم دل مزاج سن رحم دل مزاج اللہ اکبر رحم دلی نال جناب اللہ اکبر لوگاں نال پیش آندے سن رحم دل مزاج سن تسی مشہور زمانہ حدیث تے سنی ہے نا بخاری شریف اندر ہے جدوں صحابہ کرام حضرت ثمامہ بن اساد رضی اللہ تعالی عنہ گرفتار کر کے لے کے آئے مسجد نبوی دے پلر نال تھمے نال لے آ کے بند چھڑیا حضرت ثمامہ چودھری اپنے علاقے دا گورنر ہے کہندا مینوں چھڑ دیو میں انج کر چھڈاں گا تسی مینوں جان دے نہیں صحابہ نے نبی پاک نوں دسیا سنیو ایک بندہ گرفتار کر کے لے آندا ہے تے بڑا آکڑدا ہے بڑا تکبر ہے بڑے غرور نال بولدا ہے حضور تشریف لے آئے نبی پاک نے ویکھیا نا فرمایا صحابہ اے تے تسی یمامہ دا گورنر ثمامہ بن اسال پکڑ کے لے آئے ہو تے حضور قریب ہوئے فرمایا ثمامہ دس کی تیرا حال ہے آندا بن کے پوچھ دے ہو مینوں چھڈو میں تانوں دساں میرا کی حال کڈی بدتمیزی نال بول تے حضور فرماندے نے اچھا یار غصہ تے نہ کر میرے لے ویکھ تے صحیح آندا ہے معاذ اللہ تواڈے چہرے تو برا چہرہ مینوں لگدا ہی کوئی استغفر اللہ لا یحسب اللہ میرے پیغمبر نوں کہہ رہا ہے حضور دے یار تلواراں لے کے کھڑوتے سن کنا رحم دل مزاج اشارہ ہوے گردن کٹ کے او پئیو فرمایا مینوں نہیں ویکھدا میرے شہر مدینے نوں ویکھ لے آندا جی تواڈے شہر تو برا شہر بھی کوئی نہیں میرے نبی برداشت کر گئے رحم دل مزاج جو ہے حضور فرماندے نے صحابہ پریشان ہے چودھری آدمی پکڑیا ہویا ہے بنیا ہویا ہے غصے دی حالت اندر ہے انج کرو اینوں کھانا کھلاؤ اینوں دودھ بھی پلاؤ صحابہ کہندے نے نبی پاک دے گھروں کھانا آ رہا ہائے ہائے واہ سونیاں دشمناں نوں روٹیاں کھوان والے آ اللہ اکبر بیگانیاں نوں دودھ پلان والے آ اسی تے اپنیاں نوں نہیں پلاندے ماں ترسدی رہ گئی دسیا جے نا امی نوں بھی اب بابا ہے شہر ہے کہ کمرے چ بڑو تے کلے بیٹھ کے کھا جو ساڈا یہ انداز اے مزاج تے نبی پاک دے گھروں روٹیاں آ رہیاں نے دودھ آ رہا ہے رج رج کے حضرت ثمامہ کھا رہے نے ایمان جو کوئی نہیں اللہ اکبر رج رج کے دودھ پیندے تے روٹیاں کھاندے ایک دن گزرے یا دو دن گزرے تین دن گزرے روزانہ نبی پاک پوچھدے نے کہندا جی گل مکدی مکاواں اگر مینوں معاف کر چھڈو آزاد کر چھڈو زندگی بھر احسان مند رہاں گا میں احسان دا بدلہ بڑا اچھا دین والا انسان ہاں تے مار چھڈو گے تے پھر دیر نہ لاؤ مار چھڈو میں کوئی کلہ کارا بندہ نہیں خاندانی بندہ ماں میرا خاندان بدلہ دوے گا تو آٹے کوڑو نبی پاک علیہ السلام میں دیئے گلہ سن کے میرے پیغمبر مسکران دے نے میرے پیغمبر خوش طبی فرمان دے نے کہ حضور آقا علیہ السلام نو رحم آگے آئے دیتے رحم دل مزاج جو ہے فرمایا صحابہ دیاں بیڑیاں کھول چھڑو کھول دے دیاں رسیاں نو صحابہ تاجب اندر اے مندہ بول داریا اللہ دے نبی کے نے چھاڑ دیو انو چھاڑ دیتا گیا حضرت ثمامہ رضی اللہ خدا چلے گئے مدینے وچوں اللہ اکبر مدینے شہر وچوں باہر پہ جاندے نے آزادی لب گئی حضرت ثمامہ رضی اللہ تعالی عنہ توجہ کریا جے میرے پیغمبر دی رحم دل مزاجی غور کریا جے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ بڑی کمال دی گل کیتی ہے فرماندے نے تیسرے روز سرور بہندے آکول نے کیویں ثمامہ تیرے
کوڑے جے بولنے اکھاں تے چک اتاں کیتی انپول نے اے شہر مدینہ میرا جتھے رحمت غفار دی جھوک مدینے والے احمد سردار دی جھوک مدینے والے احمد سردار دی زد ایدی تے ترسے آیا سرکارانو کھول دیو رسیاں دیاں کہہ دیتا یارانو کر جاوے تے ملے اپنے دوستاں یارانو عادت سرداران نہیوں مارن سردار دی جھوک مدینے والے احمد سردار دی حضرت سمامہ بار گئے تے گٹیلے تے بے کے باغ تے بے کے سوچی پہ گئے سمامہ بندے بڑے بڑے ویکھے ایڈا رحم دل بندہ کدی نہیں ویکھیا ایڈے سونے مزاج جڑا بندہ کدی نہیں ویکھیا کنے بدلے لینے سن تو مر جاندا تے تینوں کادا فائدہ بدلے لین دا سماما تو سختیاں کردا رہیا ہے اور نرمیاں کردا رہیا ہے سچا نبی رب دا میرے پیغمبر دے مزاج نے حضور دے اخلاق میں متاثر کر چھڈیا اس کے دلوں اللہ اکبر دوڑ لائی مدینے وال واپس اوتے کھلو کے پھر سوچاں دوڑامدا دشمن تینج نہیں رحم کمامدا میں کردار یا سختی پریو نرمی وخامدا اے خلق گواہی دیندے سونے کردار دی جھوک مدینے والے احمد سردار دی جنی سپیٹ چ گئے سن ڈبل سپیٹ چ واپس آگے مدینے حضور فرمان دے رہے سماما اسی تے تینوں چھڑ دیتا سی آزاد کر دیتا سی سونیا پیران دیاں بیڑیاں کھول دیتیاں نے تے میرے دل نو تالے لا لینے سماما جاندہ نہیں فرمایا جان جوگا رہا ہی نہیں جانا کی تھے ہون کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیوں سچے نبی دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی جھوک مدینے والے احمد سردار دی کہندہ اللہ دے نبی اے سچی گالے پہلے میں نو تسی برے لگ دے سی پر اللہ دی قسم سونیوں ہون تو آڈے نو ود کے میں نو محبوب ہی کوئی نہیں اللہ دے نبی پہلے تو آڈا شہر میں نو برا لگ دا سی ہون اے دے تو چنگا میں نو لگ دا ہی کوئی نہیں پہلے میں نو اسلام مطلب برا لگ دا سی ہون اے دے تو برا اے دے تو اچھا میں نو لگ دا ہی کوئی نہیں کلمہ پڑھ لیا سونیوں میں مسلمان ہو گیا ماں تے میں ارادہ بنایا سی اللہ دے گھر بیت اللہ جان دا اجازت ہو تے چلا جا ماں فرمایا جا سماما چلا جا تے حضرت سماما چلے گئے نے بیت اللہ دا طواف کر دے پہنے سائی کر دے پہنے تے مکے والے میں کہ ان کو یمامہ دا گورنر لایا ہے تے مسلمان والے طور طریقے ہوئے سماما تمہیں باپ دادے دا دین چھڑ دیتا ہے وہ ایمان چھڑ گیا وہ ایمان چھڑیا نہیں میں ایمان لے آیا ماں باپ دادے دا دین چھڑ دیتا ہے میں قرآن و سنت دے ایمان لے آیا ہوں انہیں کہا سماما سیانا بندہ ہے انہیں کہا سیانی آلیاں ساریاں چھڑو مکے آلے ہو پتہ لگا تُسی میرے نبی نوں بڑے دکھ دیتے جاؤ پھر آج تو بعد یمامہ میں چو جنہ تو اڈا غلہ آندہ ہے سماما ایک دانا بھی نہیں آن دینا مدینے والے دی مہر لگے گی تو انہوں غلہ لبے گا اللہ اکبر مکے آلے دکھی ہوگے حضرت سماما چلے گئے رضی اللہ تعالیٰ مکہ دا راشن بند ہو گیا غلہ بند ہو گیا پیٹن لگ پہ قرآن لگ پہ بھوکے رہن لگ پہ آخر کار تنگ ہو کے نبی پاک نو کہن لگے سونے ہو اسی جی میں دے آن تو اڈے داد کے آن رشتہ داراں بچے بھوکے مر جان گے سماما سنو غلہ نہیں دیندہ تے میرے
پیغمبر ایڈے رحم دل انسان نے حالہ جاننا فیصلہ بادیا مکے والے پتہ ہے کون نے جنہ میرے نبی دی کمر تے اوجری رکھی سی اوے رشتہ داراں نال مرن جین دے تعلقات ختم کر کے بیٹھا ہوئے ہیں مکے والے او نے جنہ میرے نبی دی بیٹی دے پیٹ وچ نیزا ماریا سی مکے والے تے او نے جنہ میرے نبی دے بلال نو تپدے سراواں وچ کسیٹیا سی مکے والے او نے جنہ سیدہ زنیرہ دیاں اکھاں کڈ دتیاں سن مکے والے او نے جنہ میرے نبی دے گلے وچ صافے پائے سن مکے والے تے او نے جنہ میرے نبی دے قتل دے منصوبے بنائے سن مکے والے اوے سکیاں بہناں نو ویڑے نہیں وڑن دینا ہے تے بھراواں نال مرن جین دے تعلق ختم کیتی پھرنا ہے ایڈی کتے رحمی کردا پھرنا ہے میرے پیغمبر دا مزاج گرامی کڈے رحم دل مزاج میرے پیغمبر مکے والےاں نے کڈے کڈے ظلم کیتے تے آقا فرماتے نے صحابہ سماما اے جویں دے بھی نے اے میرے داد کے رشتہ دار نے میری امتی نے سماما گلا جاری کر دے بچیاں دا بھکھا رہنا مینوں چنگا نہیں لگدا بیویاں دا بھوک دی وجہ کر کے تڑپنا مینوں چنگا نہیں لگدا اوے مکے والیاں بڑے بڑے ظلم کیتے میرے پیغمبر تے انج نبی پاک فتح مکہ والے دن مسجد جناب مسجد حرام دے دروازے تے کھڑوتے ہوئے نے فرمایا مکے والےو اج دسو مینوں تانے مارن والےو کی تہاڈا خیال ہے اج فوجاں میریاں اج لشکر میرے اج ہتھیار میرے اج قبضہ میرا اج تے بادشاہی میرے رب دی دسو نا کی سلوک کراں گا تہاڈے نال کی سوچ دیو کہندے نے سونیا تو آپ بھی کریم ہے تیرا باپ بھی کریم سی رحم دل مزاج نبی پاک دا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اے نبی پاک دا مزاج گرامی ہے انہوں سامنے رکھ کے اپنے مزاج بدلو بھائیو اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین